دعا برائے حجت خدا، اللهم كن وليك الحجت ابن الله حسن صلواتك عليه وعلى آبائه في حاضر ساعت و فی کل من ساعت لیل و نهار ولیجا و حافظا و قائدا و ناصرا و دلیلا و عینا حتی تسکنه ارزقتو و تمتعو فیها طویلا یا رب محمد و آل محمد و عجل فرجا اللهم صل علی محمد و آل محمد. صلوات بلند آباد سلام بیماران دی صحت یابی واسطے صلوات پڑھو. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدریہ. اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. ما شاء اللہ ولا حول ولا قوة الا باللہ العلی العظیم. الحمد لله الذي نور قلوبنا بولاية آل محمد. الحمد لله الذي نور قلوبنا بمصائب الحسين عليه السلام. والصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والتين. سيد الرب والجام المكي المدني كلا في شانه وما أرسلناك إلا رحمة للعالمين. صاحب تاج مل معراج مل براؤ ول عالم جسمہ منور مقدس مرفوع منقوش اللوح والکلام محمد المصطفی. زینۃ المسجد والمنبر فاتح الوحد والبدر والحنین والبیر العلم ابی الحسن والحسین سید الاولیاء امام الہدا امیر المومنین. اما بعد، فقد قال اللہ تبارک و تعالی فی الکلام المجید والفرقان الحمید وقول الحق فاعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. والیوم ندعو کل اناس بامامہم صلوات
سلوات کوئی ذاکر پڑھے نیت نال پڑھی کرو. چونکہ سلوات پڑھن تے اللہ راضی ہوندا ہے. سلوات پڑھن نال ایمان وچ اضافہ، رزق وچ اضافہ. جڑا اہل بیت تے سلوات پڑھتا ہے، کافی ساریاں آیتاں قرآن دیاں قیامت دے متعلق موجود ہیں. جڑی میں پڑھی بیٹھا قیامت دے متعلق، قیامت والے جہاڑے جیویں جیویں لوگاں کسے نو امام منیا ہے، پیدر وکھیا ہے، میرے نال بندے کوئی نہیں جڑے اگوں واہ واہ کریں. میں ٹاؤٹاں تے تے پیسے دیوان والے تے لانت کردا جڑا ذکر حسین نو تماشا بنائیندا ہے. میں کرایہ والا بندہ نہیں، میں شفاف ذاکری کردا تے آل محمدی عطا تے کرنا. حسین دا ذکر تیرے بولن دا محتاج نہیں. متا پھنجا بیٹھا ہوئے میں بڑا چودھریاں، میں بڑا ملکاں، میری داد نال ذاکراں دی مجلس بن دیئے تے میرے پانچ پوتر انگلائیں دین تے میں نو 6 کروڑ روپیہ گھر بیٹھے مل دائے، 6 کروڑ نصیب ہوئی. لیکن آل محمد نیت وے دین، حیثیت نہیں وے دے. تے جڑا ذکر علی اچ بول دائے او ایجاد چوٹی والے تے احسان نہیں کردا، وہ اپنی ماں دی سچائی دی گواہی لیندا. آج کل لوگاں بڑا تماشا بنایا ہے، تماشا نہ بنا، ذکر امام حسین نو ذکر رہن دے. زہرا دی بدوا تو بچ، متا 14 لعنت کرنی. جد ریاکاری علی اللہ نماز قبول نہیں کریں دا تے ذکر حسین کی قبول کرتا ہے. اپنی تقریر دا میں خود جواب دیونا ہے، کسے مولوی جرو نہیں پوچھنا. اور تاری چنگی قسمت ہے، نماز چ سجے کبھی نہیں ویکھ. میرا فلانا ذاکر یار ہے جی، میں زیادہ بولنا ہے تو یاری نہ پال، تو آل محمد نو راضی کر. سب تو پہلے آل محمد راضی ہو سن تے پولے سرا تے سوکھا ٹر سے. اگر سوئی دے دکھ جتلا ریاکاری کیتی ہے فلانے نو سننا ہے تے فلانے نو نہیں سننا. اللہ پیا فرمائندا ہے میں اللہ ہی ناراض ہوویں دا، 14 ہی ناراض ہوویں دے. ہوں تو فران تے بندے کوئی نہیں جڑے اچھل کے داد دین. مرنا ہی تکبر ہے چمرنا ہی. بڑا ذلیل اسی بندہ جڑا مشاں نے امام حسین تے ریاکاری کردا ہے. شراب پیوان والا لانتی، ریاکاری کرنے والا لانتی، بے نماز بندہ جڑا نماز دی توہین کردا ہے او لانتی، جڑا زکات نہیں دیندا او لانتی، جڑا سادات دا پومس نہیں دیندا او لانتی. چونکہ اے مذہب جڑا ہے پاک، اس مذہب نو چنن والا بے آئے، بے چنی من والے بے آئے، بن شریعت نافذ کرن والے بے آئے بے. جنہاں وچ شرک آیا نہیں، جنہاں وچ جہالت نہیں، جڑے کلے ایمان ہیں، جڑے وارث شریعت ہیں، جنہاں تے اللہ صلوات بھیجیے. کوٹلی شاید میرا لے آؤ، اگر میں جھوٹ مارا تو ہاڈا مجرم، 14 دا مجرم. معصوم دا فرمان آئے، جیڑا جیڑا بندہ ساڈے سیکرٹ غرداری کرتا ہے وہ ساڈا شیعہ نہیں. چونکہ علی متقیاں دا امام آئے، بے غیرت بندے دا علی امام. اور میں کیڑا نا پیدا کرنا ہے، کیڑا گلی دا کوچا ہے، کیڑی گلی ہے، کیڑا بازار ہے، کیڑا شہر ہے. سیالکوٹ دا جتھے جا چوٹی والا نہیں پڑھیا، 18 سال متواتر پڑھے زہرا دے پوتر دا ذکر اور بے داغ پڑھا ہے. کہیں بانی نو ذلیل نہیں کیتا، کہیں بانی نال دھوکھا نہیں کیتا. تاریخ لکھی ہے تے سر پچھایا ہے،
वादा पूरा कीता है, वादे खिलाफी नहीं की थी। किसी ने नहीं आ गया जो मैंने 50,000 दे, मैंने इमाम चिट्ठी लिखी है। 50,000 देने वाला 50 उनू दे जनी दाढ़ी होवे, जनी शकल अहले बैत सीरत होवे। लेकिन जड़ी जुबान जिक्र हूं वह बंदा चंगा है जड़ा मंसूर मलंगिए दे माहिए ते सिर मारे चोखा ते वेला देवे ते जिक्र अलीए च मर बहे। कयामत जहाड़े कबर च अताउल्ला दी कैसत माहिए नहीं छुड़ावना, मेरे मुर्शिद अली दे जिक्र छुड़ावना है। और बंदे खुशामद दीदाद जड़ा खुशामदी बैठा है बहर चला जाए, मैनू लोड़ ही कोई नहीं, चौके मैनू हकीकत आली दाद चाहिए जड़ी 14 नू पसंद है, जड़ी 12 नू पसंद है। कयामत आले जहाड़े 50,000 साल का दिन, जिमें जिमें लोग शाह साहब किसी नू इमाम मनिया है, हर बंदा अपने इमाम दे पिछों उठ सी। तुहाडे 12 इमाम हैं, 12 नू मनिया है, 12 की इताअत कराए, 12 ते सलवात पढ़ाए, 12वें तू 13वां कोई नहीं। चुप हो गए, अखबार चदे में चोटी वाला फेल पड़ गया। जितने ती भेण भेरा राजी हैं मैं पढ़ना है, जद नाराज हो गए मैं घर बहे बैसा। ये मिशन चलता रहा सी, जा चोटी वाला ना हो सी मिशन हो सी, अली हुसैन ना हो सी शेखर हुसैन हो सी। असा भूल गए माजी नू भूल गए, सानू अपना ही पता कोई नहीं, जो असा पहले क्या से तो हूं क्या है। कहीं दे साकिर दे प्यू दी कार नहीं, सारे भुखे घर दे आसे। जेड़ा जेड़ा हुसैन दी ड्यूटी है शामिल है, हुसैन अमीर बना छोड़े। ये तो है सर्फ दी गल। कोई इमाम हुसैन दा टुकर पचा के खांदा है, कोई सीने नाल बां कट के टुरदा है। पता नहीं क्या बन सी सारे नाल हशर कयामत आले जहाड़े। दरिया खत्म, समंदर जड़ा जिथे वे पेट्रोल बन के बल वैसी। जिथे 50,000 साल का दिन, उथे एक पेशी ते 1,000 साल। कई औरता मर्द बगैर कफन दे, कई कफन ना। रख खत्म, टूले खत्म, समंदर को आग लगाई जाएगी, पहाड़ रेजा रेजा, चंद वे नूर, आसमान दी खाल लपेटी वैसी, पैरों लथा होया। जुमला देंदा हलाली ते मवाली वास्ते, जड़ा हलाली बन के आया बैठा है, जड़ा अली दे विलार रखता है, जड़ा 14 नाल प्यार करता है, जड़ा 5 वक्त नमाज पढ़ता है, जड़ा कौम्स देंदा है, जुमला प्या देंदा। कौशर तो सिवा पानी कोई नहीं होमना, लिवैल हम दी छां तो बगैर छां कोई नहीं। ये जिक्र अली है बोलिया कर, नखरे नाल ना बोलिया कर, अकीदत नाल बोलिया कर। ये ना पढ़ा कर फिलाना जाकिर मेरा यार प्या पढ़ता है, मैं चोखा बुलाई। जिक्र नाल प्यार कर, आले मोहम्मद दे जिक्र नाल प्यार कर, जाकिर नाल ना कर। मत कयामत अली जहाड़े अली मुंह चमोड़ी वंड ना कीती कर, मैनू फिलाना चंगा लगदे ते फिलाना तू शरिया दा मामा लगदा। पता नहीं हुसैन नू कहिंदी अदा पसंद है, कहिंदा जिक्र करना पसंद है। तैनू के पता, जैनू तू घटी निगाह नाल वेद पता है सही सही 14 उसे नू पसंद कर लें। और एक जुमला आके तेरे मथे परसा, इथा शाह नजफ के लिखदा है, ए अलमा दे दरमियान खड़ा, अगर मैं पूरी जिंदगी किसी अदादार दी नाजायज खुशामद की हो मेरे से जहरा लानत करे। इज्जत की है तो ठिठू की है, इवें नहीं की। जो मैं इज्जत करा बिस्मिल्ला बिस्मिल्ला सही, चौखी दाद मिले दाद आले मोहम्मद देवनी है। कौशर मिलना नबी को है, तकसीम अली करना है। कौशर अली नो मिलना है, तकसीम नबी नू अली तकसीम करना है। दवैल हम दी छां जड़ी उसी मशरक तो मगरब तई चौड़ी, और छां तले नबियां खड़ना है, बतूला खड़ना है, ताए मैं खड़ना है, हर कहीं जवाब दे होना है। कयामत आले जाड़े जड़े फरांड ते बच गए हो, अच्छी दाद देने वाले
اج نعرے دی قیمت مومنا مکائیے پیٹیا مکائیے ٹوٹا مکائیے سو دے تے پنجا نارا اللہ لعنت کری امام حسین دے بابے دے نعرے دی قیمت سو بنائیے تو کائنات ایک پلڑے چ رکھ بائے پلڑے چ علی دی جتی رکھ جدا علی دی جتی دا مقابلہ کائنات نہیں کر سکتی تو علی دے نعرے دی قیمت کہہ دے سکتا توجہ مدر وکھے آئے مدر وکھے آئے تینوں کیا پتا تیرے سامنے کون پیا پڑھتا ہے توجہ بڑی عبادت جڑیے چ بیٹھا ہے گلیاں تے بازاراں تے چوکاں تے نہ بیٹھا کر ٹائم ضائع نہ کیتا کر مجلس چ آندا ہی نہیں چوک تے بیٹھا ہے چادر بچھائی بیٹھا ہے چار بندے رکھ کے آدھا ہے فلانا کیویں پڑھ گیا ہے جی آیا ہی نہیں پتہ ہی نہیں کیویں پڑھ گئے سائیں جلسہ فلانا لائے گئے وہ خدا تینوں ہدایت کرے اے جلسہ ہے جڑا تو بنائی بیٹھا ہے جلسہ ہوندے ڈاندا تے گھوڑیاں دا تے وساخی تے میلا وساخی اے جلسہ نہیں اے مجلس زہرا دے پوتر دی اینو جلسہ نہ آکھ خدا دے قہر تو ڈر عذاب خدا تو ڈر اے مجلس امام حسین دی اے سائدہ بڑا خرچہ کر کے عزادارا نو بلایا ہے پردے دارا نو بلایا ہے تو جلسہ بنائی بتائے کچھ سمجھ من او شاہ تلے نبیاں کھڑنا ہے بتولا کھڑنا ہے ذرا جا کے سنے چوٹی والے بلوچ دی جاکری تائیں میں کھڑنا ہے 50,000 سال دا دن ایک پیشی تے 1,000 سال آ جڑا باہ کٹ کے تے کاٹر پا کے مجلے سے جاندا ہے تے ذاکر امام حسین دے ذکر تے تنقید کردا ہے تینوں کھڑا آدھا قیامت والے جہاڑے 50,000 سال دا دن ایک پیشی تے 1,000 سال لگ سی تے اللہ دے دربار وچ پیش ہو سے سایا ڈھونڈے سے کوثر دا پانی پیاس لگ سی تینوں جے دے ویسے تینوں سوائے کوثر دے پانی نہیں ملنا تے کوثر دا پانی ہونے علی دے ہاتھ وچ مشرق مغرب تو چوڑی چھاں ہو سی چھے میں معصوم کو لو کہیں پوچھیا چھے میں معصوم کو لو کہیں پوچھیا مولا قیامت آلے جا رہے بندے کی میں اٹھوئی سن جڑی میں تقریر کرنی ہے نہ میرے تو پہلے کہیں کرنی ہے نہ بعد کرنی ہے یہ جدا جگرہ ہی نہیں چنے چنے علماء سر تے ہاتھ رکھ کے گھر بہ گئے کون آکھے کئی کو آکھے کئی کو آکھے تو کیویں آکھے جڑا بندہ شراب پیندے او بھی آدھے میں علی دشیا جڑا سود تے پیسے چلائی بیٹھے او آدھے میں بڑا شیا جڑا رسک کتے دی بھیڑ تے لاکھ روپیہ بازی لائی بیٹھے تے ہرائی بیٹھے او بھی آدھے میں حسین دشیا جنجا چھوڑی جوان نکاح نہیں کردا او بھی آدھے میں علی دشیا جڑا زکات نہیں دیندا او بھی آدھے میں علی دا شیا جڑا سادات دا پنجواں قومس نہیں دیندا او بھی آدھے میں علی دا شیا جڑی عورت غیر محرم تو پردہ نہیں کریں دی او بھی آدھے میں کنیز فاطمہ جڑی گھونگڑو پا کے پھرا دی شادی تے ڈھول تے نچ دیے او بھی آدھے میں کنیز زہرا ای مذہب نو تماشا نہ بنا چونکہ علی متقیاں دا امام بے غیرت بندے نال علی دی دوستی نہیں علی مدیا بسم اللہ جی بسم اللہ بسم اللہ جی تقریر پیا کرنا میں جا چھوٹی والی دی تقریر نہیں متا سمجھے جا چھوٹی والی دی تقریر ہے دین میرے واسطی بات نہیں میں مالکان دا فرمان ہے جڑا بیان کھڑا کرنا پتہ نہیں سارے نال کے حشر بن سی مائیں جی کروڑ روپیہ لائی بیٹھے تے کیڑا احسان کیتی بیٹھا ہے
امام حسین تے کیوں تھپیا بیٹھا ہے؟ حسین تے نانے دا ادھار نہیں رکھنا تے تیرا کیڑا رکھنا ہے؟ حسین دا تا اللہ مقروض ہے، نبی مقروض ہے، کون کون کیڑا کیڑے کیڑا میں نہ چاہاں جڑا حسین دا مقروض نہیں. تینوں کیا پتا کون پیا پڑھدا ہے؟ اور امام تو پوچھا ویسی توجہ چھے میں معصوم کو مولا قیامت والے جہارے بندے کی میں اٹھوئی سے جڑا امام تے جھوٹ مارے ہوں دا پیو کوئی نہیں اور نطفہ نہ تحقیق آئے امام تے جڑا جھوٹ مارے جڑا ایڈی قسم تو بعد نہ منے وہ اپنا پیو آپ تلاش کرے. مولا بندے کی میں اٹھوئی سے امام فرمایا لوگ کیا کہتے ہیں؟ صحیح فرمایا لوگ کہتے ہیں کہ ہر بندہ قیامت والے جہارے اپنی ماں کے نام سے بلایا جائے گا. قبلہ صحیح حدیث صحیح. مولا فرمایا وہ غلط کہتے ہیں، جھوٹ بولتے ہیں، بکواس کرتے ہیں، جس کا باپ نہیں ہے وہ اپنی ماں کے نام سے، جس کا باپ ہے وہ اپنے امام کے ساتھ بلایا جائے گا. بسم اللہ بھائی آپ سے مولا زندگی روی جیسا باپ نہیں ہے وہ اپنی ماں کے نام سے، جس کا باپ ہے وہ امام کے ساتھ. قیامت والے جاڑے پیر مرید تے لانت، مرید پیر دیر لانت. جڑے سادات بیٹھے کاوڑے نہ بیٹھے رہو، میں تواڈی گال نہیں کر رہا. جنا جنا لوگاں کہیں کہیں امام نے تواڈے بارہ امام ہیں، بارہ علی تو لائے کے بارہویں سرتار سائیں تارے امام ہیں، بارہویں تو تیرہواں کوئی نہیں. تو سائیں دی اطاعت کرنی ہے، انہاں تے صلوات پڑھنی ہے، انہاں نو حق دا امام مننا ہے، تیرہویں نو نہیں مننا. قیامت والے جہارے بندے گربان پھد سین جنہاں ووٹاں نال امام بنائیں. او اسی ہوئے تائیں سانو غلط رستہ دسے آئی، تائیں سانو او امام نائن دسے جنہاں نو اللہ چنیا، سانو اے نہ دسیا جنہاں دے تے صلوات واجب آئی، جنہاں تے درود واجب آ، جنہاں نو اللہ چنیا، تو سانو دسیا کیوں نہ؟ واسی میں بڑا ظلم کیتا ہے، میں تواڈے نال دھوکھا کیتا ہے، لہذا میری زبان جہنم دی اگ نال بھری گئی ہے اور میں جہنم دی چھری نال اپنی زبان کٹیندا پیاں، چونکہ میرا ٹھکانہ جہنم ہے، میں تانوں غلط رستے تے لایا. چپ ہو گئے ہو؟ میرا تو نبی والا ہے. لوگاں پوچھا ہے نظر اللہ تے نیاز حسین، ذرا ہاتھ کھول بو. لوگاں پوچھا ہے نبی تو یا نبی اللہ میرا تو ولیو، اللہ نے تہاڈا خلیفہ کینوں بنائے؟ ظہیر شاہ ای تو وڈا جملہ کائنات جا اللہ نے علی دے متعلق بنایا ہی بھی نہیں. اگو کوٹلی شاید میر دے سید نواب تے رئیس بندے انہاں دی مرضی. نبی بڑے فخر نالا کیا اللہ نے میرا خلیفہ میرے بھرا علی نو بنایا. ہن ہی علی دے طرفوں حکم اسی قیامت والے جہاڑے. ایک قرآن ہے، ایک کتابیں قرآن ہیں. اے سمجھائے مت اب کچی پہلی والا قاعدہ چاہی کھلا ہے. اے قرآن میں سر تے رکھی کھڑا، میں نہ سڈ میرا رزق علی دی جتی دی نوک تلے وے. میں تیرا محتاج نہیں، میں آل محمد دا محتاج ہوں. متا کہیں دے ذہن وچ ہوے میں سڈے دا تے چوٹی والے نو 40,000 دینا، یہ تقریر کیو جی پیا کرنا ہے؟ اے میں سر تے قرآن رکھی کھڑا. قیامت والے جڑے علی دی طرفوں حکم سی اپنی نمازاں لے آؤ، اپنے روزے لے آؤ، اپنی حج لے آؤ، اپنا پردہ لے آؤ، اپنا خمس لے آؤ، زکات لے آؤ، تاکہ میں علی سائن کر دیواں، تسا انہیں نماز پڑھیے جویں اسا 14 حکم دتا. تہاڈی شکل انہیں وے جویں اسا 14 دیے، تہاڈی زکات تہاڈا خمس میں علی لکھ دیواں. جڑے علی دا لکھا ہویا علی دا شیعہ پولے سرات لے کے ٹرسی، میں کوئی اس ممبر دی قسم
جہنم دی اگ بجھ ویسی چیخیا سی یا علی ذرا اپنے محب نو آکھو سائیں تکھا ٹرے میری جہنم دی اگ بجھ دی ویندی ہے. بس آخری گل تو کیا دائیں چالی ہزار پنجا لاکھ لا کے میں امام سائن تو معافی مانگ لائی سا تو آدھا ہے نماز علی دے ذمے روزہ علی دے ذمے حاجی علی دے ذمے داڑھی علی دے ذمے پردہ علی دے ذمے تو میں نو چھٹی نماز تینو آپ نو پڑھنی پوسی روزہ تینو خود رکھنا پوسی حج تینو آپ نو کرنی پوسی زکات تینو خود دیمنی پوسی پھر بندہ شیشے چ منہ ویدے نماز میری کائی نہیں روزہ میرا کائی نہیں حج میری کوئی نہیں زکات میری کوئی نہیں پردہ میں نہیں کیتا اجازت جوٹی والے نو دفے کرو جدا قرآن دی آیات آئی ہے نا کہ عورتاں مرد بغیر کفن دے یہ جملہ سمجھ آ گیا دہ ہزار بندے وچوں ایک ہی سیدھے رستے تے ٹر پوے بانی تے جنت واجب پڑھن والے تے جنت واجب سارے مجمع تے جنت واجب ایک بندہ رستے تے ٹر پوے جڑے آ جاتا ہی نا کہ عورتاں مرد بغیر کفن دے کئی کفن نہ میرے بعد مناظر پاکستان پڑھنا ہے دہ ہزار کتاب پہ یہ کھول کے ویکھ لے آئے ایک نہیں پئی بطول رونی علی دی والدہ ماجدہ رونی ایک لاکھ چوبیس ہزار نبی رونے بطول پوچھا بابا وہ کیسی گھڑی ہوگی جدا عورتاں مرد بغیر کفن دے اٹھسن وہ کیسا دن ہوگا یا وہ تو وہی نازل تھی ہے میرا پیارا حبیب اپنی امت نو آکھ دے آکھ دے آکھ دے جیڑا جیڑا بندہ میں علی دی ولا قبول کرے سی میں اللہ وعدہ کردا میں انہوں کفن نال اٹھے سا کس نال کفن نال ہوں اگر قبر وچوں کفن نال اٹھنائی علی دی ولا بولے سرات تے ٹرنائی علی دی ولا جنہ دیر وننا علی دی ولا علی دی ولا تو بغیر تو گزارا ہی نہیں ہونا داڑھی تواڑے مذہب چ واجب خیال کرے متا صابر نال منائے اٹھویں امام کا فرمان گناہ کیا ہے یہ کچھ گناہ ہے یا اللہ پہلے میں نو پتا کوئی نہ ہوں میں نو پتا رگا ہے میں اپنے مالکان دے فرمان مطابق داڑھی رکھدا پیاں مینوں معاف کر اللہ دے نیا تو چا کر تیری جنت جانے میں خدا جانا چپ ہو گئے ہو اٹھواں امام آیا نیشا پور بس آخری گل تو میں صاحب دے دو جملے تے یا علی مدد قائل ہی وے تھوڑے بندے آکھے واہ واہ یا علی مدد جڑا قائل کوئی نہیں وہ تو مردود شیطان دا پیروکار ہے بھاویں ساڈا اپنا ہے تے بھاویں دوے گھر دا ہے جڑا یا علی مدد انکاری ہے وہ ماں کو پوچھے حلال دا جا یا حرام دا جا قبر چلی دی مدد کم آسی بولے سرات علی دی مدد انہ دی مدد تو بغیر اسا بیکار آئیں توجہ یا علی او میرے پچھلے سردار پچھلے سردار میرے سادات عظام میں نوکران سادات دی جتی دا تواڑے دل وچ ولائے علی ہے تواڑی جتی بھی میرے تو دا ہزار افضل ہے کیونکہ ولائے علی رکھ دیو میں کون ہے تانوں جھڑکانا لا لیکن تقریر میرے وس کی بات نہیں دین میرے وس کی بات نہیں اے مالکان کا فرمان ہے ایجاد چوٹی والے دی تقریر نہیں دہ ہزار بندہ نیشا پور آیا ہے اٹھواں امام رضا پنجی ہزار مومن چار ہزار مجتہد این سرکار باب الحوائج دے علم دے پنجے دی قسم امام جدا انہاں دے چہرے دکھے رضا کنڈ چکی تھی انہاں کیا سا تو بڑے شوق نال بلائے مولا کانڈ کیوں کر گئے ہو
امام بڑے لہجے جھڑک کے فرمایا تو ساڑھی کیوں منائیے؟ انہیں کہ جی سارے پاسے رواج ہے. مولا رضا فرمایا میں رواج والا نہیں ہوں، میں شریعت والا ہوں. میں شریعت والا. شریعت کتھا ہے؟ کون بندہ ہے جڑا شریعت چل رہی ہے؟ شریعت کون چلتا ہے؟ لنگارے کی تقسیم صحیح نہیں. کوئی چت کپڑے آ گئے تو انہوں اندر کمر لے گئے، کوئی رولیا بھولیا آ گئے تو گلی کھڑا ہے، کوئی میلے چولے والا آزادار آ گئے تو اٹھ دے نہیں، تو کوئی چت کپڑے آ گئے تو سارے اٹھ کے مل دے پائے. جڑا تینوں علی دے ملن والے شیعہ دا ہی پتا کوئی نہیں، پتا نہیں آخرت دے کے کرے سے. میرا چھواں امام فرمیندے ساڈے شیعہ نو ایویں مل جیویں میسم تیمار ابو ذر دی داڑھی چمدا ہے. تینوں کیا پتا شریعت؟ لچھے دار تقریر کر کے تے سستیاں جنتا نارا مرا کے تینوں دے ویندے، ساوے ساوے نوٹ جیب وچ پا کے گھر چھوڑ ویندے، سستیاں تقریرا کر کے ساوے نوٹ گھر کے لے کے گھر چور بننا سوکھا کام ہے، قیامت والے جہاڑے اپنی تقریر دا جواب دینا اوکھا کام ہے. تو سر چونکہ سارے موسے نو سانو کانا تے تسا چڑھائے چار چار منزلہ کوٹھا چیچی مربے ساکر دی کارا تے مربے تے بلڈگا اے تسا دیتے ہیں سانو، تو سانو دودھ پتیاں دین دے ہو، ساوے ساوے نوٹ دین دے ہو، اسانو دودھ دین دے ہو، سانو خساس بدام پلائیں دے ہو، سانو شربتا پلائیں دے ہو، اسا نمک حرامی تو آڈے نال کیویں کرائیں؟ قیامت والے جہاڑے تو ساڈا ایتھو گربان پھٹ لینا ہے، تو سانو آخرے نماز واجب ہی تت ہے دسی کیوں نہیں، روزہ واجب آتت ہے دسیا کوئی نہیں، پردہ واجب آتت ہے دسیا کیوں نہیں، ہوں اصا جہانا پہ وجے اصا کے کرائے؟ اس ویلے بندہ پڑھنے والا شرم سارو سی، سننے والا شرم سارو سی. علی مولا فرمیسی تو سا بڑی جاتی کر کے آئے لیکن میں علی مجبور ہاں تھوڑے واسطے، اس واسطے جنت واجب بھائے جو تو سمائے علی دی ولا قبول کی تھی. کتے نبی گزرے میں دیکھو خدا واسطے، بس آخری گال نبی کتے گزرے بندے آدھے جنہیں نماز چلی کوئی نہیں، مسجد علی دا نا نہ چاؤ. ہوں بندے ڈر دین مر دین جڑے پہلے علی ولی اللہ دا پرچار کر دین ان چپ ہو گئے، کہا قانون ہے لعنت کر اس قانون نو جڑا علی دی دشمنی خرید کراوے، جڑی گولی مارنی مینو مار اور نماز اتنے تئی اور نماز نہیں جڑی نماز بارہ دی گواہی موجود نہیں، پر سے نماز لکھی سی بے حیائی. کیا ہے اے کربلا علی جڑی سجے گان دی جو سجدہ کیوں کرنا ہے؟ بولو جڑے ایماندار بیٹھے ہو، اے قرآن ہے اقاب الامال اصحاب المال کتاب آخود میں ممبر سے سوائیں، میرے بعد ازہر صاحب پڑھنا ہے جو سر تے قرآن رکھے، اگر حلالی خون ہے تو میری گل دا جواب تائید کر سی. اقاب الامال اصحاب الامال اللہ لکھیں دا چھوے معصوم دا فرمان شیخ صدوق لکھیے، اجاز چوٹی والے نال نہ لڑ، چھوے امام نال لڑ یا شیخ صدوق نال لڑ، اور چھوے امام دا فرمان لکھیا ہے کہ جیڑا جیڑا بندہ میرے دادے علی دے امر ولایت دی گواہی نماز چ نہیں دیندا پرسی نماز لکھی سی بے حیائی. تو کیا سمجھی بیٹھا ہے؟ خبردار نہیں پڑھتا تو نہ پڑھ لے، کہ آل محمد نو بھونک نہیں، کوئی طرح فائدہ نہیں مجلسے کراون دا، تو بڑے جلسے تو بڑے اشتہار چھپاون دا. جے علی نو آپ سب سمجھ لائی علی جنے کعبے جمے، ایمان نال دسو جڑے باہر کھڑے ہو یا مٹ پنڈال چاہے بیٹھے ہو،
علی تیرے میرے وانگو ہے جو علی جمعی ہے اور خدا تینو ہدایت کرے علی جمعی ہے علی دا تا ورود ہوئے انہ دا تا استقبال انہ دا ورود ہوندہ ہے تشریف آوری ہوندی ہے مدر ویکھو پکھے دا عاشقا جم دے تو میں ہائے جتا تو میں جمو جا پلی تا من علا پلی جمع من علی پلی جتا اے تشریف لے آمنو تھا کعبہ جھک کے سلام کردہ ہے بس آخری بات میں اپنا فریضہ سر تلہا چھوڑا ہے کوئی پرواہ نہیں سوائے اللہ اور اہل بیت کس دا ڈر کوئی نہیں میں علی دی جتی دے برابر کہیں نو نہیں سمجھیں دا بھاویں 20 کروڑی کیوں نہ خرچ کرے علی ہے تے تیری نماز ہے علی ہے تے تیرا روزہ ہے علی ہے تے تیری حج ہے علی نہیں تے بیکار ہے نہ تیرا ذکر قبول ہے نہ تیرا 10 کروڑ قبول ہے علی تینو متھے مارنا ہے مولا علی قیامت والے دے ہارے آکھے جا 100,000,000 خرچ کرایا ہی تے میں علی دی ولادہ قائل تے ہائے کوئی نہ کہڑے نک تے جنت منگدا ہے چند بندے چپ کیتی بیٹھے مرنا نہیں یہ کربلا علی جڑی خاک شفا آندی ہے ایندے تے سجدہ کیوں کردا ہے آخری گل کیوں وجہ یہ قرآن پاک ہے اے میں سر تے رکھی کھڑا اے بعد میں مصاحب دے دو جملے پڑھنے سید آدیاں دا حکم پیر سادات میں نو فرمایا ہے اے سر تے وے اے جڑی کربلا علی خاک شفا علی ٹکی آندی ہے زوار دینے سالو اندے تے کیوں سجدہ کردا ہے جانے جی اے دے وچ مٹی ہے امام حسین دا خون شامل ہے سجدہ جائز ہے جے کو ماں نا دے علی پڑھ کے پالیا ہے او بندہ بولے جڑا صحیح مانے دا آزادار ہے چاولاں دی پلیٹ والا شیعہ نہیں جڑا شربت گلاس سے علی کو مندا ہے او داد نہ دے وے جڑا چاولاں دی پلیٹ علی کو منی ودا ہے اوہی داد نہ دے وے جڑا علی نو ڈھٹھو منے دے حق دا امام سر چائے ایتے سجدہ تاں کر دے جو امام حسین دا خون شامل ہے تینو حیا نہیں آدھا جیڑی مٹی وچ حسین دا خون شامل ہے اتھا سجدہ جائز ہے جس حسین وچ علی دا خون شامل ہوئے میری سائن نوکری چھوٹی جی قبول کرے قبول تو نہیں کرنی ہے بس ختم اے گلشن شاہ سارے پیر ہیں مرشد ہیں بڑی اچھی انجمن ہے صدا ساری چنگی ہے اے سیدہ نہیں حیا کیتا کرو مت آکے میں کروڑ روپیہ لیندا سید مل لے تا ہاتھ این دے میں اے انگریز والا سلام سلوٹ کرنا چھوڑ دے کار چ مہندا پے کار دی باری تو ہاتھ کٹ گئے او جے انگریز کر دین سلام سلام دا کیا طریقہ ہے 25,000 40,000 جے کو دیندے پوچھا تا کر سلام دا کیا طریقہ ہے اے ایویں سلام کار دی باری وچوں 14 فرمیندے جڑے ویلے ساڈا کوئی منن والا ملے یا دشمن اہل بیت ملے سب تو پہلے انہوں آکھو یا علی مدد اگر یا علی مدد دا جواب دیتا ہے تو پھر سلام کرنا واجب ہے او یا علی مدد دا جواب نہیں دینا تو سلام تو بھی کھڑا ہے یہ کربلا وچ کس دی جنگ ہوئی ہے نماز دی ہوئی ہے حج واسطے ہوئیے توجہ میرے پتر میرے دیکھو میرا پتر اے شاہ صاحبان بڑا خرچہ کرا ہے جڑی کوٹھی چ میں بیٹھا تو مومنا دا لنگر پیا پکدا ہے کوئی 50,000 دیکھ قریب پکی ہوئی مومنا واسطے حسین دے رومن آلے واسطے زاکرانو نیازا دیونے انتینٹ لائی بیٹھے آج پورا شہر باندھے اور کوئی مجلس ہے جیڑا کدی باہر نہیں آیا وہی آیا بیٹھے
اللہ واسطے دے سا کربلا امام حسین تے امام حسین دی بھین نماز واسطے سر دیتا ہے او جھوٹیا نماز تے یزید ابن معاویہ پڑھدا ہے شمر پڑھدا ہے تیرہ سربانا زہرا دے پتر نو ماریا ہے جائے حسین بن نمیر نے علی اکبر نو برسی ماری ہے جائے علی سر دے گلے تیر چلایا ہے اے بھی لا لا پڑھدا محمد رسول اللہ پڑھدا ہے اصل جنگ کس دی ہوئی ہے کربلا دیر بندے نہ دسے سن تسا چپ تھام بیٹھے ہو تانوں پتہ ہی کوئی نہیں اے چیندے واسطے 72 شہدا واسطے جاؤں لاکھ فوج کٹھی ہوئی ہے صرف علی ولی اللہ دی مخالفت بچی ہوئی ہے میں ہاتھ بجی کھڑا کوئی میرے کو تل کلامی ہو گئی ہوئے نیاز حسین معاف کرنا اے جڑی دیگر ویلے لٹیندی رہی ہے کہیں صحابی دی دھی آئی آئے تیرے واسطے چے بڑا کم منہ سونا اسے قیامت والے جہارے جڑے منہ نال زہرا دے پتر نوں روندے سارا مجمع شریف ہے میں اے جھولی چاہ کے دعا پیا کرنا اپنی امام سیدادیاں نوں سادات نوں اے انجمان وستی رہے گلشن شاہدہ خاندان سارے سید وستے رہے سوکھی آئیے جڑی دیگر ویلے لٹیے کون آئی او کوٹری شاید میر والے جوان سید آؤ اپنی جوانی تے گھمنڈ نہ کری آئے اگر جوان صحت یابیں نال بھیڑی پردے چ بیٹھے نہیں اے زینب دا احسان من بڑا خرچ ہویا 2500 کلو میٹر دا پند ہے اے علم ابا اس تو وڈی قسم کوئی نہیں جتنی بزرگ سادات بیٹھے ہو نمازی علماء پراس جڑے اٹھتے علی دی دھی چڑھیے پلہان کوئی نہیں سو کی چڑھیے ایک میل واسطے اپنی دھی بھین نو بے پلانے اٹھتے چڑھا کیڑے اٹھتے آؤ بسم اللہ بے پلانے اٹھتے جڑے منزل مقصود تے آمے نا تے بچی لاہ پوے اٹھ تو پوچھیں سواری کی ہو جائی آئی مخدوم صاحب اے میرے دوستی ہیں بھائی ہیں ملک جعفر تیار تے شگرد ہیں میں حقیر دے غریب خانے تے اتے بھی آئے نینا دی مہربانی میں پیشہ بار ذاکری نہیں کی تھی بڑا کچھ زہرا دے پوتر دیتا ہے یہ تو سید ویکھا ہے سالج میں پنجمہ سادات دا خومس کٹنا خومس من کے سید آجن اکھار دینا زکاة کٹنا کسے مومن نال وعدہ خلافی نہیں کی تھی جھوٹ نہیں بولیا قسم چاہ کے ممبر حسین تے پیادا دھی کو پوچھے سواری کی ہو جائیے آخری بابا پلہان ہا کوئی نہ میرا پاسا دکھ دائے اور اپنے آپ دل چ اندازہ کر 2500 میل تے بے پلانا اٹھ تے زینب دے ان ہاتھ اجرکم اللہ اجرکم اللہ اللہ تہاڈے تے رحمتی بارش کرے خدا تہاڈے بھیڑی پھرام دے گناہ معاف فرمائے نماز چرنا کر حسین نو قیام رکھو سجود دے بابا جی اجازت ہے میں ہر آزادار دا نوکر غریب ہے چاہے امیر ہے جڑا ہی مکانی بن کے آئے اسا دا نوکر آئے آ میری شام دی تھکی ہوئی بی بی کوٹری شاید میر دے سید پھوڑی ڈاڑے تیرے دی بچھائی بیٹھیں بھاویں شام بیٹھی ہیں بھاویں جتھائیں آ پرسائی جھل اگر تو نہ آ سکے تو اپنی چھوٹی بھین لاہور والی نو آنکھیں جا اے عیسائی آ کے سید میر والے سیداں دی مکان چھلن
اجازت ہے سارے مجمع دے کو ہاتھ بدی کھڑا بھائی آصف علی اے یارہ محرم والے جہاڑے اے دا ہزار کمینہ نچدا رہی ہے زینب سوار ہوندی رہی ہے شاباش ہن بی بی آ دی شبیر میں زینب بی بی آ دی قرآن پڑھ وے ویر مینو بدماش ویڑ گئے پتہ نہیں چند بندے کہڑے خیال دیر بیٹھے چالیا قرآن جڑیاں دھیاں بہن بیٹھے او سیدہ مولا دا ذاکر اجازت منگدا کھڑا اجازت دیو کوٹری شاید میر دے سید میں تہاڈیاں دھیاں بہن نال ایک گل کراں جڑا انہاں دی بری نگاہ ویدا اے حرام زادہ اے کتے دا بچہ ہے میری اما تینو زہرا دا واسطے بہترین لباس پا خدا دیوی تا سونا جائزی سونے دے زیور پا تینو زہرا دے زخمی پاسے دا واسطے متا یار محرم نو شادی والے جوڑے پی پاوے متا یار محرم نو کنگیاں پی کرے چونکہ یار محرم نو سارا دی زینب دھوپ تے بیٹھی رہیے پانچ لاکھ بدماش زینب دی چادر کوئی کہتا لوہے دا جگر جو نہ روئے ہاتھ نہ جوڑو ہاتھ نہ جوڑو میں نو کر میں نو کر میں نو کر جی مولا اینا جوانا دی زندگی دراز کر اے جڑے رون دے بیٹھے کہیں غمے چ ہور نہ رواویں چاوا قرآن مولا تیری زندگی کرے جوان ملک صاحب اے یار محرم والے جاڑے کوئی سہوان نہ کوئی چادر نہ آئی کوٹلی والے سارا ڈیزائن اب دھوپ تے بیٹھی رہیے پانچ لاکھ بدماش آئی نو شراب تقسیم پی ہوندی آئی نو زینب اٹھ تے پی چڑھ دی آئی تینو روان آوے تے بھاویں نہ آوے اج مرو تے بھاویں بچو اج تیرے دیواراں تے لکھے نا جو زینب اٹھ تے چڑھی کیویں وے ہر پردے دار نو جدا زینب چڑھا کھڑیے ہن بی بی دریا دے پاس آ جائیے عباس بھرا مدینے لاؤں چڑھایا ہائیا زینب کلی رہ گئی آئی او کوٹلی والے ترائے واری غازی دی لا زمین تے چڑھیے سجادہ دے اما آم بیمار دی کنڈ حاضر آئی جوان جڑے ویلے زینب چڑھی آئی اللہ لعنت کرے شجر بن قائن تے ای حرامی زینب نو کوڑا ماری آئے جڑے لگایا دیا جا باس ہوئے آج میڈا غالی ہوئے بڑی مرضی میں نوکر پیر سے میں نوکر مرشد آزم میں نوکر جی بسم اللہ مرشد آزا تہاڈا عزیز بھی ہاں تہاڈا مرید بھی ہاں اج مینوں کھلی چھٹی دے مولا دا بہو وڈا آزادار ہے تو ہی چھٹی دے اظہر بھائی کولو معافی کھڑا منگنا جڑے اگلے پچھلے آزادار ہو آدم تو لائے کے اس دم تائی کوئی ہکا پھین دی کھا چا جڑی بھرا دی لاش تے این نہیں ہوئے اے پہلی زینب جڑی گل وچ رسی آئی جڑے ویلے لاشاں وچ آئیے زینب اٹھ بیٹھے نائن جو زینب پہلے لاہے کھڑی آئی اے موسا نہیں ہاتھ نہ جوڑو پھر آدھی لاش سے آئی گل نہ لایا ہے پسے لب چومے تھڈا سا بھر کے آ جی شبیر بھیڑ ملن آئی آئی کوئی جواب نہیں آیا اے پردے دارا تے کنٹرول کرائے جڑی سیادہ دی بے تحاشا بھی پٹ دی ہے اما جتنا پہ پیٹے دیے تیرا ہاتھ نہ پڑا لا کوئی نہیں میری اما جڑے ویلے زینب اٹھیے لاش تو شمر نیرے مارے لا بی بی آدھیے نہ مار مینو پھر آلو روڑ دے
آج میرا عباس ہوا لوہے کا جگر جو نہ روے ہاتھ نہ جوڑو ہاتھ نہ جوڑو ہوں دسو اٹھی کیویں وے جی میرا بھائی حکم کر بندے نو نہ پلاؤ بے تحاشا جڑا پٹھدا پیا ہے ہوں مینو دسو جڑے سیادو ڈاڈی دا واسطے نے ہاتھ کھڑے کرو دسو پردہ دیواں یا حق بیان کراں کوٹلی والے آؤ جڑے ویلے سائنا پھرا دے گل لگی آئی شمر حرامی دے ہاتھ تازیاں نہ آؤ جنو لوہے دیا خارا لگیا ہوا ہے کتے دے بچے ترائے واری ان کر کے زینب نو تازیاں نہ ماریا ہے جڑے خون باہر آ دیے مایا لاشا چھوڑ دیو آج میرا عباس ہویا آج میرا اکبر جی جی آسے بھائی آخری گل اے قرآن اس تو بڑی قسم کائنات کوئی نہیں چاہ قرآن یما صاحب اج تو 10 سال پہلے میں کربلا گامیشا پڑی آئی اللہ جنت جا دے وے آغا نسیم عباس کرسی تے آئی میں پہلا جملہ پڑی آئی جو زینب کوفے دے بازار چ ٹر دی آئی ہے ان منہ تے پٹ کے آ دے اینے نہیں آئی جی وے تو پیا پڑھنا ہے میں کہ آغا کی وے آئی ہے انہاں فرمایا 4000 بدماش عورت آئی جنہاں دے پیراں وچ گھوگھرو آئے لا اگو اور تھا چھو مر مرے دی آئے لا زینب ٹر دی آئے جیڑی یاد آئی قرآن پڑھوے ویر اور میری چادر رہ گئی ہے اور میرے قتل دا بلار چار ہزار اے جڑی عورت آئی اگو نچدی آئیے تر دی آئیے علی دی شریف دی ازر صاحب نو میں ممبر حوالے کرائی جڑا جڑا بندہ بارو کھڑا ہے یا بیچ بیٹھا ہے جڑا جڑا علی ان ولی اللہ پڑھتا ہے ذرا ہاتھ کھڑا کرے علی ان ولی اللہ دا واسطہ ہے تینو سہارا دا واسطہ ہے اج عباس دا علم سامن کر قسم چاہ جو اج تو بعد شراب نہیں پیڑی یا شراب ای جا زینب نو نو گھنٹے کھڑایا ہے نامے گھنٹے با یزید دا دسو زینب کیڑی ہے علی دی دھی کیڑی ہے مومنین یہ 5 جون روٹا سجدہ وسیم عباس بلوچ پڑھیں گے